بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ اجمعین۔ الصلاة والسلام علیک یا سید یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا سید یا نور اللہ۔ میرے بزرگوں، بھائیوں، مسلمانوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کتے لڑانا، ڈھول اور گانا، اس سلسلے دے وچ اج میں تہاڈی خدمت وچ تیسرا بیان پیش کر رہا ہاں۔ میں پچھلے بیان دے اندر دف والی ایک روایت سنائی سی منع دی، تے اے عرض کیتا سی کہ بچیاں دف بجا رہیاں سی، ایک عورت نے بھی، وڈی عورت نے دف بجایا سی۔ کچھ جناب پیر تے مولوی جڑے قوالیاں ڈھول کوٹ تے تبلیاں والیاں دا ساتھ دیندے نے، اے روایت پیش کر کے سب تو پہلے میں روایت پیش کراں گا، لیکن اس روایت دے وچوں اے اجازت بالکل نہیں ملتی کہ ہمیشہ نبی پاک علیہ السلام نے دف بجان دی اجازت دیتی ہوئے۔ روایت سن کے تے جڑے پیر قوالیاں تے تبلیاں واجیاں تے پھڑک دین نا، جویں مچھلی تڑف دی ہے، او بھی توجہ کرن۔ اگر یقین نہ آوے تے اے کتاب مشکات شریف بازار چوں کدھروں ہی لے کے پڑھ سکتے ہیں، وچ باب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی فضائل، اس دے اندر روایت لکھی ہے۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ کرو، حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول روایت ہے کہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اپنے کسی جہاد میں تشریف لے گئے۔ جب واپس تشریف لائے تو ایک سیاہ فام لونڈی یعنی کالے رنگ والی عورت حاضر ہوئی۔ فرمایا، کہنے لگی، فقالت یا رسول اللہ انی کنت نظرت ان رداک اللہ صالحا ان اضرب بین یدیک بالدف۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کوڑے کالے رنگ دی عورت حاضر ہوئی۔ فرمایا اے عورت حاضر ہوئی، فرمایا سیاہ فام عورت عرض کرن لگی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں نظر منی ہے، میں منت منی ہے، میں نظر منی ہے، میں منت منی ہے، میں دف بجا لواں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ان کنتی نظرتی فدربی وإلا فلا جعالت تدرب فدخل۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ فرماؤ۔ فرمایا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے، اگر تو منت منی سی تے ٹھیک ہے، منت منی سی تے ٹھیک ہے، پھر بجاؤ، ورنہ نہیں۔ منت منی سی تے بجا لے، ورنہ نہیں۔ ہون جناب والا اس طرح دی منت نہیں منی جا سکتی کہ میرا فلانا کام ہو جائے اللہ تے میں ڈھول کٹاں گا، تبلے واجے کٹاں گا، قوالیاں کراں گا، مچھلی طرح تڑفاں گا۔ ہون اے نظر نہیں منی جا سکتی۔ نظر منو کہ اللہ مینوں اللہ بیٹا دے دیتا تے میں ایک بکرا ذبح کراں گا، لیکن منت بھی او منو جڑی تسی پوری کر سکو۔ جڑی پوری نہ کر سکو، زیادہ مال خرچ ہوئے، وہ بھی نہیں مننی چاہیے۔ نظر کسی پیر دے نام دی نہیں ہوندی، نظر صرف رب تعالیٰ دے نام دی ہوندی ہے۔ اے بھی دل وچ بھلیکھا کر دیو۔ صرف ولیاں دے درباراں تے مزاراں تے جا کے سلام کر سکدے ہو، انہاں دے وسیلے نال بہتر ہے بندہ دعا منگے۔ اگر انہاں دے اگے جا کے بھی عرض کر دے بھی تسی اللہ دے نیک بندے ہو تے اللہ تعالیٰ دے کول ساڈی عرض کرا دیو۔ اللہ تعالیٰ کسے دا محتاج نہیں، لیکن اپنے نیک بندیاں دی قدر کردا ہے کہ ساڈا کام ہو جاوے۔ اے تسی عرض کر سکتے ہو یا بہتر ہے انہاں دے وسیلے دے نال۔
میرے مسلمان بھائیو کہن لگی میں منت منی ہے مینوں دف بجان دی اجازت دیتی جاوے. نبی پاک علیہ السلام نے فرمایا اگر تو منت منی سی تے ٹھیک ہے بجانا ورنہ نہیں. اے جڑے ڈفلیاں چکی پھردے نے میک اپ کر کے کچھ مرد تے کچھ عورتاں نات خان انہاں نے طوفان بدتمیزی کیتا ہوا ہے. ہر جگہ پر جا کر دف بجاتے ہیں. کچھ مرد اور عورتیں دفلیاں پکڑی ہوئی ہیں ہاتھ کے اندر شہروں میں گاؤں میں جہاں پنڈاں دے اندر جاندے نے. فرمایا اتھے جا کے دفلیاں بجاندے نے تے جنابے والا کہندے نے بچیاں نے دف بجایا سی تسی بچیاں بنے پھردے ہو. اے وڈی عورت سی. نبی پاک علیہ السلام نے فرمایا اگر تو نظر منی سی بجا لے ورنہ نہیں. فرمایا میرے مسلمان بھائیو ذرا پوری حدیث سن لو. فرمایا فرمایا فدخل ابو بکر وهي تضرب ثم دخل علی وهي تضرب ثم دخل عثمان وهي تضرب ثم دخل عمر فالقات الدف. فرمایا تجتا استہا ثم قعدت علی فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الشیطان لا یخاف منک یا عمر انی کنت جالسا وهي تضرب فدخل ابو بکر وهي تضرب ثم دخل علی وهي تضرب ثم دخل عثمان وهي تضرب. فرمایا فلما دخلت انت یا عمر القیت الدف رواه الترمذی وقال هذا حدیث حسن صحیح. فرمایا کہ جس ویلے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ تشریف لے کے آئے افضل البشر بعد انبیاء دف بجاندی رہی. فرمایا عثمان غنی رضی اللہ عنہ تشریف لے کے آئے دف بجاتی رہی. جب حضرت عمر رضی اللہ عنہ تشریف لے کے آئے دف بجانا اس نے چھوڑ دیا اور دف کے اوپر بیٹھ گئی. دف کے اوپر بیٹھ گئی. فرمایا دف دے اتے بیٹھ گئی. میرے مسلمان بھائیو توجہ کرو جس ویلے امیر المومنین خلیفۃ المسلمین مولا عمر رضی اللہ عنہ تشریف لے کے آئے فرمایا قال اسلام نے فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الشیطان لا یخاف منک یا عمر ان کنت جالسا وهي تضرب فدخل ابو بکر وهي تضرب وهي تضرب ثم دخل علی وهي تضرب. فرمایا ثم دخل عثمان تے فرمایا قال اسلام نے فرمایا یا عمر فرمایا القات الدف. فرمایا کہ دف بجانا بند کر دیتا. جس ویلے حضرت عمر رضی اللہ عنہ تشریف لے کے آئے حضرت ابو بکر رضی اللہ عنہ تشریف لے کے آئے دف بجاندی رہی. عثمان غنی رضی اللہ عنہ تشریف لے آئے علی رضی اللہ عنہ تشریف لے کے آئے. فرمایا دف بجاندی رہی. جس ویلے عمر رضی اللہ عنہ تشریف لے کے آئے انہیں دف بجانا بند کر دیتا تے دف دے اتے بیٹھ گئی. نبی پاک علیہ السلام نے فرمایا یا عمر یا عمر. یا کہنا نبی پاک علیہ السلام دا بھی طریقہ ہے. فرمایا یا عمر رضی اللہ عنہ تم سے شیطان ڈرتا ہے. فرمایا تیرے کولوں تے شیطان بھی ڈرتا ہے. فرمایا وہ بجاندی رہی. ابو بکر صدیق رضی اللہ عنہ تشریف لے کے آئے بجاندی رہی. مولا علی رضی اللہ عنہ تشریف لے کے آئے دف بجاندی رہی. فرمایا عثمان غنی رضی اللہ عنہ تشریف لے کے آئے دف بجاندی رہی. فرمایا عمر رضی اللہ عنہ جب جس ویلے آئے تشریف لے کے فرمایا پھر انہیں دف پھینک دی دف سٹ دیتا. میرے مسلمان بھائیو اس حدیث تو یہ بالکل ثابت نہیں ہوندا تے نہ ہی اس روایت کے مطابق کہ بچیاں مطلب ہمیشہ نبی پاک نے حکم دیتا بھی دف بجاندیاں رہن یا یہ عورت دف بجاندی رہے. فرمایا تو نظر منی سی تے ٹھیک ہے ورنہ نہیں. نبی پاک علیہ السلام نے فرمایا ورنہ نہیں. اس حدیث تو یہ ثابت نہیں ہوندا کہ جناب والا لوگ اس تو بہت سارے دھوکا کھا جاندے نے. عورتاں بن سنور کے گانے گاندیاں نے اے ہو جے نظریات پیش کر کے. فرمایا آزاد عورتیں جو گانا گاتی ہیں قطعی حرام ہے قطعی ہے. اس حدیث تو بہت سارے لوگ فرمایا دھوکا کھا جاندے نے تے اے دلیل نہیں بندی کہ ہمیشہ نبی پاک علیہ السلام نے فرمایا میں دف بجاوے.
کوئی دلیل دور بالکل تافتی کسی موقع تے نہیں اندے وچوں نکلدی جڑے وچ دلیلاں پیش کرتے نے۔ فرمایا کہ جڑے لوگ کمال قسم دے لوگ، فرمایا کہ آواز صرف ہے، آواز اور اچھی شاعری سننا سما انہوں کیا جاتا ہے۔ میرے مسلمان بھائیوں، اسی طرح نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ایدے وچ حضرت عمر دی تے شان تے ظاہر ہو گئی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا ایک واری ایک جگہ تے تشریف لے گئے، بچیاں دی آواز سنی، آقا علیہ السلام نے فرمایا ایک حبشی عورت ناچ رہی سی، بچے ارد گرد جمع سی، فرمایا عائشہ رضی اللہ عنہا دیکھو۔ فرمایا کہ جس ویلے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال عائشہ رضی اللہ تشریف فرما سی، فرمایا دیکھ رہی سن کہ نبی پاک علیہ السلام کنی دیر مینوں دیکھن دین دین آقا علیہ السلام نے۔ ہن اگے ذرا سنو، اِسْطَلَعَ عُمَرُ فَآرَ فَدَنَّا سَانُهُمَا فَقَالَ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انی لا نظر الى شیاطین الجن والانس قد فروا من عمر قالت فرجعت رواہ ترمذی وقال هذا حدیث حسن صحیح غریب، حدیث صحیح بھی ہے غریب ہے۔ میرے مسلمان بھائیو، عورت دے سوڑے فرمایا ایک کام کر رہی سی، فرمایا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس ویلے عمر رضی اللہ تشریف لے کے آئے، حضرت عمر رضی اللہ تشریف لے کے آئے، فرمایا عورت دوڑ گئی، فرمایا لوگ اسے چھوڑ کر بھاگ گئے، لوگ اسے چھوڑ کر بھاگ گئے۔ آقا علیہ السلام نے فرمایا کہ جن بھی انسان بھی شیطان بھی، فرمایا حضرت عمر رضی اللہ تعالیٰ تو مطلب ڈردے نے، اور فرمایا بھاگ گئے۔ فرماتی ہیں پھر لوٹ آئی۔ میرے مسلمان بھائیوں، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ ویکھیا بچے ارد گرد جمع بھی معاملہ کی ہے، ماجرہ کی ہے۔ اس تو ایک بالکل ثابت نہیں ہوتا کہ عورت جنابے والا گانے گاوے اور بے ڈنگا لباس پاوے تے ہووے مسلمان، کوئی اس تو گانے دی دلیل نہیں ملدی تے نہ نچن ٹپن دی۔ نبی پاک علیہ السلام نے ایک واری میں عیسائی عورتاں نے بھی روایت ہے کہ ویکھیا وہ تشریف لے کے گئے تے اوتھے دیکھیا کہ عورتاں عیسائیاں دیاں نے، غیر مسلم نے فرمایا تسی گانا گونا نہیں بجایا کہ تہاڈے مذہب تے ہے؟ معلوم ہے ساڈے مذہب اسلام دے اندر یہ چیزاں نہیں ہے گیاں، یہ دھکے نال بنائیاں گئیاں نے تے قبر دے عذاب تو جنوں ڈارے ہوئے کام چھڑ دین۔ ہن میں ذرا کے بیان شروع کر دیواں۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ کرو کہ میں پہلے بھی حدیث پیش کسی جی تفسیرات احمدیہ اور نیون اوتار دی روایت ہے۔ میرے مسلمان بھائیو، حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرمایا نبی پاک علیہ السلام نے دف بجانے اور بانسری کی آواز سے منع فرمایا ہے، منع فرمایا ہے، نبی پاک علیہ السلام نے منع فرمایا ہے۔ فرمایا بوئستو بکسر المزامیر کہ مینوں اللہ نے مزامیر دے فرمایا سرنگیاں باجے توڑن دے واسطے بھیجیا ہے۔ میرے مسلمان بھائیو، اس روایت تو یہ بھی ثابت ہوندا ہے کہ سرنگیاں تے تبلے باجے توڑن دے واسطے بھیجیا گیا ہے۔ باجے یہ باجے تے سرنگیاں، فرمایا میرے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام نے فرمایا مولا علی رضی اللہ نے فرمایا نبی پاک علیہ السلام نے منع فرمایا ہے، فرمایا ڈھول اور تبلا تب بجانے بانسری کی آواز سے۔ سن لیا جے نعت خانوں اور نعت خان عورتاں حضرات، عورت دے واسطے ساؤنڈ لانا بھی جائز نہیں نعت خانی دے اندر، تے مرد حضرات دف نہیں بجا سکتے کیونکہ نبی پاک علیہ السلام دی منع دی روایت میں تانوں سنائی ہے۔ ہن چھڈ دیو تے بہتری جے۔
میرے مسلمان بھائیو، اللہ رب العزت قرآن مجید دے اندر ارشاد فرماندا ہے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ۔ میرے مسلمان بھائیو کہ فرمایا ان کی تجارت میں کوئی بھلائی نہیں، ان کی قیمت حرام ہے۔ یہ آیت مبارکہ نازل ہوئی کہ فرمایا یہ آیت مبارکہ نازل ہوئی قرآن مجید دے اندر کہ انہاں دی کمائی تبلیاں واجیاں ڈھولاں والیاں دی اے حرام فرمائی گئی ہے اس آیت دے مطابق۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ کرو، جیڑے قوالیاں کردے نے، تبلے واجے وجاندے نے، بڑا دیندار اپنے آپ ثابت کردے نے، ٹفیاں وجا کے نعتاں پڑھدے نے، مرد تے عورتاں، انہاں نوں توبہ کرنی پائے گی۔ فرمایا مولا علی رضی اللہ تعالی دے نال پھر محبت ہے گی جے تے پھر ڈھول بجانا بند کرو، پھر دف بجانا بند کرو، پھر بانسیاں بجانا بند کرو۔ اگر اس روایت تے یقین ہے گا جے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھ دیو، میرے مسلمان بھائیو کتاب خزینہ جنت دے اندر ہے، مجاہد کی رات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک جماعت کو دیکھا، ایک جماعت کو دیکھا جن کے سینوں پر آگ کے طبق رکھے ہوئے ہیں اور عذاب کے فرشتے انہیں آگ کے کوڑوں سے مار رہے ہیں۔ جبرائیل علیہ السلام نے فرمایا آقا صلی اللہ علیہ وآلہ وسلم یہ گانا گانے والیاں، یہ گانا گانے والیاں، فرمایا توجہ کرو، جو موسیقی کو روح کی غذا کہتے ہیں۔ میرے مسلمان بھائیو معراج دی رات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک اے منظر ویکھیا کہ فرشتے انہاں نوں اگ دے کوڑیاں نال ماردے نے، فرمایا اگ دے تباہ، فرمایا فرشتے آگ کے کوڑوں سے مارتے ہیں اور اگ دے تھاڑ انہاں دے سینے تے رکھے ہوئے نے۔ اے گانے گان والیاں دا انعام نے، جڑا دنیا تے گانا گائے گا توبہ نہیں کرے گا جی مرن دے بعد اے ہوئی عذاب اللہ نے مسلط کر دیتا۔ فرمایا اگ دے کوڑے جس ویلے فرشتیاں نے مارنے شروع کر دیتے تے سینے دے اتے تھاڑ اگ دے رکھ دیتے گئے، پھر پتا چلے گا موج مستی کس شے دا نام ہے، ساریاں موج مستیاں نکل جان گیاں، کوئی چھوٹا بھائی ہوئے یا وڈا ہوئے یا زیادی عمر دا ہوئے، توبہ کرو گانیاں تبلیاں واجیاں تو، نمازی بن جاؤ، نبی پاک اسلام دی شریعت سنت تے عمل کرن والے بن جاؤ۔ میرے مسلمان بھائیو جبرائیل علیہ السلام نے فرمایا اے جنہاں نوں اگ دے کوڑے مارے جا رہے نے، جنہاں دے سینے تے تھاڑ اگ دے رکھے جا رہے نے، اے گانا گان والے نے، یہ گانا گان والے نے۔ کچھ میرے مسلمان بھائیو کچھ لوگ کہتے ہیں موسیقی روح دی غذا نہیں ہے، شیطان دی غذا ہے۔ فرمایا جاہل پیر تبلے ڈھول باجے بانسریاں تالیاں کی محفل لگاتے ہیں اور فرمایا اہمِ دین لکھتے ہیں۔ فرمایا اگر تم مکروہ کام کرو گے تو عوام بھی مکروہ حرام، اور فرمایا تم مکروہ کام کرو گے تو حرام بھی حرام میں عوام بھی پڑ جائے گی، اگر تم حرام کے مرتکب ہوگے تو عوام کفر میں مبتلا ہو جائے گی۔ جاہل یا شیطان کی پیروی کرنے والے موسیقی کو جائز کہتے ہیں۔ میرے مسلمان بھائیو اہل علم نو ہی خاص طور تے فرمایا توجہ دلائی جا رہی ہے، اگر تسی مکروہ کام کر کے مکروہ کہہ کے تے کرو گے تے عوام حرام کام کرن لگ جائے گی، اگر تسی حرام دے مرتکب ہوئے تسی اجازتاں دتیاں تے عوام کفر کرن لگ جائے گی۔ فرمایا جاہل یا شیطان دی پیروی کرن والے موسیقی نو جائز کہندے نے۔ امام غزالی رحمت اللہ تعالی کا کوئی فرمان نہیں موسیقی کے حق میں۔ امام احمد رضا خان محدث فرمایا حافظ عالم با عمل ولی نعمت نے رات فرمایا ہے، فرمایا تبلے باجے ڈھول بجانے والے تالیاں سیٹیاں والے سازوں اور سرنگیاں والے سب گناہگار ہیں، انہیں توبہ کرنی چاہیے۔ اور فرمایا فیصلہ کرنے جو رڈیوں قوالوں کو مال دیتے ہیں
ذرا توجہ کرو، امام اہل سنت مجدد دین و ملت مولانا شاہ احمد رضا رحمت اللہ تعالی نے کیسی تفشیش فرمائی ہے ندی، فرمایا جس ویلے تسی مکروہ کام کرن لگ جاؤ گے عوام حرام کرم کرن لگ جائے گی، تے جس ویلے تسی حرام کام کرو گے خود بھی عوام دے نال مل جاؤ گے گناہاں دے وچ، تے فرمایا عوام کفر کرن لگ جائے گی۔ فرمایا جاہل یا شیطان لوگ جڑے نے او کہندے نے موسیقی، فرمایا کہندے نے جائز ہے، اے شیطان دی غذا ہے۔ امام غزالی رحمت اللہ تعالی نے فرمایا موسیقی کے حق میں فرمایا امام غزالی کا کوئی فرمان نہیں۔ امام اہل سنت مولانا شاہ احمد رضا رحمت اللہ تعالی نے فرمایا تبلے واجے ڈھول بجان والے تالیاں سیٹیاں اور سرنگیاں بجان والے سب گناہگار نے، انہاں نوں توبہ کرنی چاہیے۔ فرمایا حدیث پڑھنی چاہیے۔ فرمایا فیصلہ کرن جڑے رنڈیاں تے قوالاں نوں مال دیندے نے مال خراب کر دینے۔ تاریخ حاکم میں ہے حضرت علی رضی اللہ تعالیٰ سے روایت ہے، ذرا توجہ سے سن لیں، جو اپنے آپ کو بہت بڑا مسلمان کہتے ہیں اور آقا علیہ السلام دے فرمانہ تے عمل نہیں کرتے۔ تاریخ حاکم میں حضرت علی رضی اللہ عنہ سے روایت ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو اس سال میں مر جائے اس کے لیے گانے والی ہو تو اس پر نماز نہ پڑھو۔ مولا علی رضی اللہ تعالیٰ نے فرمایا، آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اس حالت دے وچ مر جاوے، فرمایا اس دے کول گانے والی ہوئے، فرمایا اس دی نماز نہ پڑھو۔ توجہ نال سن لو، جڑے گانے سن دے نے، فرمایا جڑے بندے دے کول گانے والی عورت ہوئے، فرمایا گانے والی جس دے کول عورت ہوئے او اس حال دے وچ مر جاوے تے فرمایا اس دی نماز نہ پڑھو۔ میرے مسلمان بھائیو، امیر المومنین مولا علی رضی اللہ عنہ دے نال محبت دے دعوے کرن والیو، مولا علی رضی اللہ نے فیصلہ کر دیتا ہے نبی پاک علیہ السلام دا فرمان ساڈے تکر پہنچا کے تاکہ تانوں یاد رہے، چیتا رہے کہ تسی بھول نہ جاؤ کدھر شیطان دے کہن تے آ کے اس کام وچ لگ جاؤ۔ مولا علی رضی اللہ نے فرمایا جیڑا آقا علیہ السلام نے بھی فرمایا جیڑا اس حال دے وچ مر جاوے، فرمایا اس دی نماز نہ پڑھو۔ ہن میرے مسلمان بھائیو، شادی ہوئے بیاہ ہوئے تے لوگ جناب والا گانے گاندے تے سندے سناندے نے، اگر علماء اسلام تے مسجد دے امام تھوڑی جی سختی کرتے ہیں، جیڑا بندہ نبی پاک علیہ السلام دا حکم نہ منے، کہن اسی اس دا نکاح بھی نہیں پڑھتے، جنازہ بھی نہیں پڑھتے، ویکھنا کیویں سیٹ ہوندے نے۔ میرے مسلمان بھائیو، نیل الاوتار دے اندر روایت موجود ہے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ سے روایت ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک رات ایک شخص کو گانا گاتے ہوئے سنا، فرمایا 2 مرتبہ آقا علیہ السلام نے فرمایا اس کی نماز قبول نہیں، اس کی نماز قبول نہیں۔ توجہ کرو، میرے آقا صلی اللہ علیہ وسلم، تاڑے بھی آقا صلی اللہ علیہ وسلم نے ایک رات ایک شخص نو دیکھیا، فرمایا 2 واری نبی پاک علیہ السلام نے فرمایا انہوں گانا سن دے ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سنیا، گانا سن دے ہوئے ایک شخص نو فرمایا آقا علیہ السلام تشریف لے کے آئے، ایک شخص دی آواز سنی گانے دی، فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ اس دی نماز قبول نہ ہوئے، اللہ اس دی نماز قبول نہ ہوئے۔ کنی واری نبی پاک علیہ السلام نے فرمایا 2 واری نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ اس دی نماز قبول نہ ہوئے، فرمایا ان دی نماز قبول نہ ہوئے۔ توجہ کر لو، پچھلے حصے میں تانوں سنایا سی بڑے حاجی نمازی بڑے متقی پرہیزگار بنے ہوندے نے تے گھراں دے وچ گانے تے تبلے تے باجے تے بے حیائی تے پروگرام ویکھ رہے ہوندے نے۔ میرے مسلمان بھائیو، کس طرح روحانیت آئے گی جے نماز دی قبولیت نہیں ہوئے گی تے روحانیت کتھوں آئے گی؟ میرے مسلمان بھائیو، فرمایا اس بندے دی نماز قبول نہ ہوئے، نماز قبول نہ ہوئے، اے کوئی میرا اپنا فرمان نہیں نہ کسے عالم دین دا، شاید کوئی آکے کہ میں کھولوں سنا رہا ہاں، نہیں میرے مسلمان بھائیو، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ دی روایت ہے، نبی پاک علیہ السلام نے گانے والے دی آواز سنی، فرمایا دی نماز قبول نہ ہوئے، دی نماز قبول نہ ہوئے۔ ثابت ہویا جڑا گانے گاندا ہے اس دی نماز بھی قبول نہیں۔ اور میرے مسلمان بھائیو ذرا توجہ سنو، امام احمد بن حنبل رحمۃ اللہ تعالی دی کتاب مسند امام احمد بن حنبل دے وچ حضرت ابن عباس رضی اللہ عنہ سے روایت ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے شراب، جوئے، طبلہ، سرنگی کو حرام کیا اور فرمایا ہر نشہ لانے والی چیز حرام ہے۔
میرے مسلمان بھائیو ذرا توجہ کرو، حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ کی روایت ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا شراب، جوئے، طبلے، سرنگیاں فرمایا حرام، اور فرمایا ہر نشہ لانے والی چیز حرام ہے۔ طبلے کٹن والی قوم، اے قوال حضرات تے جڑے شیخ ڈھول بجاندے نے، ذرا توجہ کر لو، فرمایا طبلے تے سرنگیاں حرام کیتے گئے نے، ہر نشے والی چیز جوا بھی حرام تے فرمایا شراب بھی حرام۔ جوئے تو ہی توبہ کرو مسلمانوں، شراب تو ہی توبہ کرو، تے طبلے تے ڈھول بجان تو ہی توبہ کرو۔ سرنگیاں فرمایا حرام کیتیاں گئیاں، طبلے تے سرنگیاں، نشہ بھی فرمایا حرام ہے، نشے والی چیز بھی حرام ہے۔ میرے مسلمان بھائیو توجہ کر لو، جڑے طبلے کٹ کٹ کے تے قوالیاں کراندے نے، ڈھول شادیاں تے بجاندے نے، نچدے کودے نے تے ون پنیاں وردیاں پا کے، رنگ برنگے کپڑے پا کے جاندے نے، تے قبر دا عذاب برداشت نہیں ہونا جے۔ اس کام تو توبہ کر لو، چنگے رہ جاؤ گے، نہیں تے فرمایا جیڑا سونے دا منکر ہووے فرمان دا، پیڑے نے انہوں کھلے تے لے جانی اندی کھال۔ قبر دے وچ اینی مار پے گی، لگ پتا جائے گا ڈھول کیویں کٹنا سی، طبلے کیویں بجانے سی، سرنگیاں کیویں بجانیاں سی، فلماں بنا کے وچ ساز کیویں لانے سی، لگ پتا جائے گا۔ شراباں پین والے ہو، جوئے کھیڈن والے ہو، کبوتراں دیاں بازیاں تے جوئے لان والے ہو، ککڑاں دیاں بازیاں تے جوئے لان والے ہو، کتیاں دیاں بازیاں تے جوئے لان والے ہو، کھیلاں دے وچ جوئے لان والے ہو، توبہ کر لو۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دی روایت ہے، آقا علیہ السلام نے فرمایا بوئستو بکسر مزامیری، فرمایا مجھے اس لیے بھیجا گیا ہے کہ باجے اور سرنگیاں توڑ دوں، یعنی گانے کے آلات، مینوں اللہ نے اس واسطے بھیجا ہے، فرمایا باجے تے گانے تے سرنگیاں دے آلات فرمایا میں توڑن دے واسطے بھیجا گیا۔ باجے، سرنگیاں، طبلے توڑن واسطے موسیقی دلات بھیجا گیا۔ ہن ایک قوال ذرا ثابت کریں نا کوئی ایک روایت جڑے دف تے طبلے باجے بجاندے نا تے ڈھول، نبی پاک علیہ السلام نے فرمایا شادی تے ڈھول بجاؤ، سالگرہ تے یا کسی پروگرام تے طبلے بجاؤ یا سرنگیاں بجاؤ، نچو کودو، ڈھول بجاؤ، ایک روایت ہی کوئی پیش کر کے دکھاون، یہ نہیں ثابت کر سکن گے۔ میرے مسلمان بھائیوں، نبی پاک علیہ السلام نے فرمایا آلات موسیقی میں توڑن دے واسطے آیا، باجے سرنگیاں توڑن دے واسطے آیا۔ مولا علی رضی اللہ تعالیٰ دی روایت میں دوبارہ سنا رہا ہاں، جڑے دف بجاندے نے ذرا کن کھول کے سن لو، نعت خان حضرات تے عورتاں جڑے میک اپ کر کے مرد تے عورتاں ویڈیو بناندے نے تے ڈفلیاں بجاندے نے، ذرا کن کھول کے سن لو۔ مولا علی رضی اللہ دے قصیدے بھی گاندے نے، آقا علیہ السلام دیاں نعتاں بھی پڑھدے نے، توجہ کر لو۔ فرمایا آقا علیہ السلام نے منع فرمایا ڈھول طبلہ دف بجانے بانسریوں کی آواز سے، کہ نبی پاک علیہ السلام نے مولا علی رضی اللہ نے اعلان فرما دیتا کہ کل قیامت تک پتہ چل جاوے کیڑا نبی پاک علیہ السلام نال محبت کردا ہے، کیڑا میرے نال محبت کردا ہے۔ اے حدیث شریف پہنچا دیتی۔ فرمایا نبی پاک نے منع فرمایا ڈھول طبلے باجے دف بجان تو، بانسریاں بجان تو۔ ذرا توجہ کرو قوالی قوال کیویں کردے نے، طبلے کٹدے نے، باجے بجاندے نے، بانسریاں بجاندے نے، تاڑیاں بجاندے نے، تے وچ کچھ ایسے مست ہو کے بیٹھے ہوندے نے، شیطان انہاں نوں نچا رہا ہوندا ہے، کوئی پی جناب پھڑک رہے ہوندے نے، تے جس ویلے اذان آندی انہاں دے جسم نوں پرواہ نہیں ہوندی، جس ویلے اذان آندی اس ویلے جسم نوں کما لیا کرو، کہ اذان جس ویلے آندی سی نا مولا علی رضی اللہ جسم کمبن لگ جاندا سی۔ نبی پاک علیہ السلام گھر وچوں اس طرح تشریف لے کے آندے سی جویں گھر دے اندر کوئی واقف ہی نہ ہوئے۔ اے جناب والا محفل جاری رکھدے نے طبلے واجیاں دی، چاہے محفل میلاد ہی کیوں نہ ہوئے، جس ویلے اذان دا ٹائم ہوئے اس ویلے محفل میلاد ہی بند ہونی چاہیے۔ اور قوالیاں طبلے بجا کے پھڑک دے نے، انہاں دا جسم تڑپ رہا ہوندا ہے جویں مچھلیاں تڑپدیاں نے، تے جس ویلے اذان آندی اس ویلے کیوں نہیں جسم تڑپدا، اس ویلے کیوں نہیں کہندے کہ آ جاؤ جا کے نماز پڑھ لئیے۔ لہذا توبہ کر لو دف بجان والے ہو۔ ابن ماجہ ابو داؤد دے اندر ہے، ابن حبان دے اندر ہے، حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالیٰ سے روایت ہے، آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت کے فرمایا کچھ لوگ شراب کو اس کا نام بدل کر پئیں گے اور سامنے عورتوں کا گانا ہوگا
اللہ ان کو زمین کے اندر دھنسا دے گا اور بات کی صورتیں مسخ کر کے بندر اور سور بنا دیا جائے گا۔ ذرا توجہ کرو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سن لو تے توبہ کر لو ہر گناہ تو۔ فرمایا میری امت دے کچھ لوگ شراب نو نام بدل کر کے پین گے۔ ملتان والی سائڈ تے ایسے لوگ بھی اسی سنے نے کہ کسے کو پوچھیا جاوے کی لینا ہے، کہنا میں پانی لین جا رہے ہیں، استغفر اللہ، پانی نو تے شراب نو ایک کیتی پھردے نے، توبہ کر لو اس لفظ تو الفاظ تو، کہندے نے اسی پانی لے کے آنا ہے تے پیندے شراب نے۔ اے ملتان والی سائڈ تے الحمدللہ اسی اس پاسے رہے ہیں تے ایک گل میں اس واسطے کر رہا ہاں کہ شراب نو پانی دے نا تے پیندے نے، استغفر اللہ۔ فرمایا کچھ لوگ شراب دا نام بدل لین گے اور پیون گے، انہاں دے سامنے عورتاں گانا گان گیاں، اللہ انہاں نو زمین دے وچ فرمایا دھنسا دے گا، زمین دے وچ چلے جان گے، زمین دے وچ چلے جان گے، فرمایا نکل جان گے اور بات دیاں صورتاں بدل دتیاں جان گیاں، بندر اور سور بنا دیتے جان گے۔ اعلی فیض و لمان، توبہ دے بغیر میرے مسلمانوں کوئی گزارا نہیں جے۔ فرمایا طبرانی شریف دے اندر روایت موجود ہے، حضرت عمر رضی اللہ عنہ سے روایت ہے، فرمایا گانے والی عورتوں کی فرمایا اجرت حرام ہے، ان کا گانا بھی حرام ہے، یعنی کمائی بھی حرام ہے۔ سن لیا جی، حضرت عمر رضی اللہ تعالیٰ دی روایت ہے، فرمایا گانے والی عورت دی اجرت کمائی حرام ہے اور اس کا گانا گانا بھی حرام ہے اور انہاں دی کمائی بھی حرام ہے۔ لہذا گانے گان والے کو گانے تو توبہ کرنی پائے گی۔ نعت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھو، وہ بھی تپ دے بغیر۔ کچھ نعت کا ایسے ہوندے نے پہلے اچھے طریقے نال نعتاں کٹدے نے، چینلاں بھیجدے نے، پھر نعت دے اندر ڈھک ڈوں لا دیندے نے اور پھر دم پجنا بھی شروع کر دینے، گاں گوں نعت تے پیچھے لائی ہوندی ہے۔ اے کوئی صحابہ دی سنت نہیں، صحابہ کرام رضی اللہ عنہم دی سنت ہے سادی آواز نال نعت پڑھنا، نبی پاک علیہ السلام دی تعریف کرنا، تے نہ ہی تپ بجانا تے نہ ہی گاں گوں دی آواز لانا۔ یہ گاں گوں دی آواز لا کے نمبر بنائی دیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ دی روایت ہے، ترمذی تے ابو داؤد تے نسائی ابن ماجہ دی روایت ہے، نبی کریم حضرت علی رضی اللہ تعالیٰ سے روایت ہے، آقا علیہ السلام نے فرمایا، منع فرمایا ہے گانے اور نوا کرنے سے اور ان کی خرید و فروخت اور کرنے سے اور ان کی تجارت کرنے سے اور ان کی کمائی حرام ہے۔ آقا علیہ السلام نے فرمایا گانے تو منع فرمایا، نوے تو منع فرمایا۔ اس واسطے بندہ نوے ہی نہیں پڑھ سکتا، کوئی عام ہوئے یا خاص دنیا تو چلا جاوے، بھاویں کوئی شہید ہوئے تے بھاویں کوئی عام بندہ مر جاوے، نہ فرمایا گانے والے دی خرید و فروخت کیتی جا سکتی ہے اور نہ انہاں دی تجارت کیتی جا سکتی ہے، فرمایا انہاں دی کمائی حرام ہے۔ معلوم ہویا شادی ہوئے، بیاہ ہوئے، کسی بھی فنکشن میں گانے سنانے والے گناہگار توبہ کریں گے تو عذاب قبر سے بچ جائیں گے۔ فرمایا ڈھول تبلے والے باجے بجانے والے حضرات جوان کمائیاں کرتے ہیں، ڈھول تبلوں کا باجوں سے مال کمانے والوں ذرا توبہ کر لو۔ فرمایا توبہ کر لو، کسی بھی فنکشن دے اندر ڈھول تے تبلے تے بانسیاں نہ بجاؤ، گانے نہ سناؤ شادیاں تے، نہ جناب والا ساؤنڈ دے ذریعے تے نہ ویسے سنو، ورنہ تاڈے کول قبر عذاب تو برداشت نہیں ہوئے گا۔ میرے مسلمان بھائیو سنو، بیکی شریف دے اندر، طبرانی شریف دے اندر فرمایا صفوان ابن امیہ رضی اللہ عنہ سے روایت ہے، ایک شخص نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی خدمت میں حاضر ہوا۔ او لوگ توجہ کرن جڑے کہندے نے ساڈا گزارا نہیں ہوندا، گانے دے بغیر ساڈا کام نہیں چلدا، اے روایت سنو، اگر مسلمان ہو تواڈے اندر غیرت ایمانی ہے، اگر حلال کھانا چاہندے ہو، حلال کمانا چاہندے ہو تو پھر توجہ نال اس روایت نو سن لو۔ بیکی شریف تے طبرانی دی روایت ہے، ایک شخص نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی خدمت میں حاضر ہوا، فرمایا مجھ پر بدبختی لکھ دی گئی ہے، مجھے شراب فروشی کے طریقے کے علاوہ روزی نہیں ملتی، لہذا مجھے ایسا گانا کی اجازت دے دے جس سے میں فرمایا فحش باتیں شامل نہ ہو۔ تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میں تجھے ہرگز اجازت نہیں دے سکتا، اللہ کے دشمن تو جھوٹ بولتا ہے، اللہ نے تجھے پاکیزہ اور حلال روزی عطا فرمائی، حلال روزی چھوڑ کر حرام روزی کو اختیار کیا ہے، اللہ نیک اور صالح تاجر کے ساتھ ہے۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ کرو،
آقا علیہ السلام دی بارگاہ دے وچ ایک شخص ہویا کہ میں شراب ویچنا وا، میرے کول اور کوئی ذریعہ نہیں، مینوں گانے دی بھی اجازت دتی جاوے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میں تینوں ہرگز اجازت نہیں دینا وا، فرمایا میں تینوں اجازت نہیں دینا، اے اللہ دے دشمن تو جھوٹ بولنا ہے، اللہ نے تینوں پکیزہ مال تے حلال رزق عطا فرمایا ہے، حلال روزی دتی ہے، تو حلال نو چھڑ کے حرام دی طرف جانا ہے، فرمایا تو کیوں یہ کام کرنا ہے؟ اللہ نیک لوگاں تاجراں دے نال۔ میرے مسلمان بھائیو معلوم ہویا گانے والے، جوئے والے، کھیلاں تماشیاں تے جڑے جوئے دا مال کماندا نے، اے نیکی دے کام تے اعلان تے قبول نہیں۔ مسند امام احمد بن حنبل اور ابو داؤد فرمایا تماشی کے اندر ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مجھے اللہ نے مومنین کے لیے ہدایت اور رحمت بنا کر بھیجا ہے، باجے اور شرکیہ تویز گنڈے صلیب اور زمانہ جہلیت کے غلط کاموں کو فرمایا مٹانے کا حکم دیا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ نے مینوں مسلماناں نوں ہدایت بنا دین دے واسطے بھیجا ہے، رحمت بنا کے بھیجا ہے، فرمایا شرکیہ تویز تے گنڈے تے اے جڑیاں صلیباں نے جہالت دے غلط کماں تو فرمایا مٹاون دا حکم دیتا ہے، انہاں نوں ختم کرن دا حکم دیتا ہے۔ میرے مسلمان بھائیو البزان بہکی دے اندر فرمایا دو آوازیں دنیا اور آخرت میں ملعون لعنتی ہیں، ایک گانے کے ساتھ راگ باجوں اور آواز، دوسری مصیبت کے وقت چیخنے کی آواز، فرمایا اس دور میں دف پیٹنے کی کوئی گنجائش نہیں۔ میرے مسلمان بھائیو فرمایا دو بندیاں تے لعنت تے، دو بندے لعنتی نے، ایک گانے والا ہے کہ جڑا راگ کرتا ہے، جڑا راگڑیاں کر کے گاں گاں گوں گوں کر کے نا تے جناب بڑا راگڑیاں دے پروگرام ویچتے نے، اے راگانے دے پروگرام نہ ویچیا کرو، جس طرح قوال راگڑیاں کر کے مال کھاندے نے، جوگی مال کھاندے نے، لوکاں نوں دھوکا دے کے فرمایا راگ تے انہاں چیزاں نوں فرمایا جڑے کام کردے نے، گانا گاندے نے، راگ کردے نے نا تے لعنت تے بڑے شوق نال کئی لوگ فرمایا راگڑیاں سنتے نے، فرمایا دا پٹن دی کوئی گنجائش نہیں، موسیقی دی کوئی گنجائش نہیں، فرمایا آناف میں اکثر فقہ نے اسے بھی نجائز قرار دے دیا ہے، دا کی روایتیں منع ہیں کہ کچھ آناف دے بزرگاں نے اس کو منع کر دیتا ہے۔ نبی پاک علیہ السلام نے اس عورت دے نال گل کیتی سی نظر منی تے ٹھیک ورنہ نہ بجائیں، انہیں پھر بعد وچ کدوں بجایا سی؟ فرمایا اے دف بجانا منع ہے، دف بجانا بھی منع ہے، اور نعت کا حضرات داڑیاں صاف کر کے تے غلامی رسول میں موت بھی قبول ہے، تے غلامی رسول 5 وقت دی نماز بھی قبول کرو نا نا خانو، غلامی رسول ایک مٹھی دی داڑھی نہیں قبول کرتے، غلامی رسول دے وچ امامہ شریف نہیں انہاں نوں قبول ہوندا، نعت پڑھدے نے، نماز دا ٹائم ہی ہوئے تے دوڑ جاندے نے۔ میرے مسلمان بھائیو نوجوانوں اور خواتین بھی ذرا پردے دا اہتمام کر کے گھراں دے وچ نعتاں پڑھیا کرن، فرمایا نعتاں پڑھدے نے کوئی عورتاں سونٹ تے دف دے نال نعتاں پڑھدیاں نے، انہاں نوں کوئی گنجائش نہیں، فرمایا تبلے باجے بجوانے اور بجوانے والے اور فرمایا کوئی مفت کے مفتی ہوتے ہیں، فرمایا بات منانے کے لیے میلوں اور عرصوں پر ڈھول گانوں والوں کو بلاتے ہیں، ناچتے ہیں مرد عورتیں۔ الحفیظ والمان کسے ولی نے حکم کدوں دیتا ہے کہ عورتیں ہی نچین مرد بھی نچین نہ نماز پڑھن؟ کسے ولی دا حکم نہیں ہے، جہالت ہے اور اپنے آپ واسطے جہنم دا عذاب تیار کرن واسطے۔ میرے مسلمان بھائیو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو مندے ہو، تسی مندے ہو، کلمہ بھی پڑھ دے ہو، تے پھر حکم کیوں نہیں مندے ہو؟ ہاں حکم کیوں نہیں مندے ہو؟ فرمایا بہتری اسی میں ہے کہ توبہ کر لو، توبہ کر لو۔ کیا یہ غیرت کا مقام ہے کہ باپ بھی موجود، بیٹا بھی موجود، بھابی بھی موجود، سالے سالیاں بھی موجود اور جن کے ساتھ رشتہ بھی کوئی نہیں، کالج سکول کے نوجوان لڑکیاں غیر محرم نوجوانوں کے ساتھ مل کر کمروں میں بیٹھ کر گانے سنیں اور کہیں انجوائے کرو، ہوٹلوں میں گانے سنیں اور شادی بیاہ بے پردگی میں فرمایا بڑی عمر کی خواتین بھی، نوجوان لڑکیاں بھی میک اپ کر کے اور گھروں میں گلوکاروں بدکرداروں کو بلا کر فرمایا گانے سنے، ساز بہو سب موجود ہیں، فرمایا جو آتا ہے کزن کا نام دے کر اسے اندر داخل کر لیا جاتا ہے۔
کیا یہی مسلمانیت ہے؟ فرمایا دماد بھی موجود، میاں بیوی بھی موجود، باپ بھی، فرمایا نہ خوف خدا نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا ڈر، اور آدھے ننگے لباس پہن کر موج مستیاں کرنے والوں، بے حیائی اور بے غیرتی اور حسد کی حدیں پار کرنے والوں، شرم کرو تم مسلمان ہو، آخر کب تک یہ فرمایا کام کرو گے؟ آقا علیہ السلام کی حدیث سے بے وفائی کرو گے؟ شیطان کے اشاروں پر ناچنے والوں شرم کرو اے مسلمانوں، کیا تم بھول گئے ہو زندگی کی بہار ہمیشہ برقرار نہیں رہے گی، ایک دن فرمایا ضرور آئے گا جب روح جسم سے پار ہو جائے گی، اسرائیل علیہ السلام آئیں گے، گھر سے کفن پہنایا جائے گا، قبرستان میں پہنچایا جائے گا، یاروں مددگار چھوڑ دیا جائے گا، بس رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے فرمانوں پر عمل کیا ہوگا تو آقا علیہ السلام نے کام آنا ہے اور عذاب قبر سے بچانا ہے۔ نہ کرکٹ کے کھلاڑی بچائیں گے، نہ کی نہ فٹ بال کے، نہ اداکار بد کردار، نہ گلوکار، نہ ویڈیو گیماں بچان گیاں، نہ اے فرمایا شراباں بچان گیاں، نہ جوئے، نہ چوریاں دے مال، نہ اے کبوتراں دیاں بازیاں، نہ ککڑاں دیاں بازیاں، نہ جانوراں دیاں بازیاں جڑے جان اڑاندے نے، ظلم کردے نے، اپنے واسطے عذاب تیار کر رہے نے، ان دے واسطے وبال پڑے گا۔ بے پردہ عورتاں فرمایا دیکھ کے وقت گزار دے ہو، گھنٹے گھنٹے گیماں کھیڑ دے ہو، فرمایا میرے مسلمان بھائیو سوچو ذرا اگے کی تسی بھیج کے رکھیا ہے کہ ایک ہم اگے واسطے بھیجے گے عذاب والے۔ میرے مسلمان بھائیو ذرا توبہ کرو، یوم محشر کے دن سب کے سب توبہ کرو، نہیں تے پریشانی ہوئے گی قبر دے اندر بھی۔ فرمایا کہ گھر میں کردار اچھا ہوگا تو گھر والے بھی اچھے اور باہر بھی آپ کی روشنی پھیلے گی، کردار اچھا ہوگا تو کوئی نہ کوئی آپ کے ذریعے بدل جائے گا۔ اگر گھر میں خراب پانی ہو اور مٹی ڈال دی جائے تو پانی سارا خراب ہو جائے گا۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ کرو، نوجوانوں موج مستیاں دا نام لائے کہ آخر کنی دیر تک تسی ایک کام کرو گے؟ میک اپ کے جنابے والا خواتین گھر دے اندر موجود نے، گانے والے بد کردار موجود نے، سارے ساڑیاں ساڑے، کوئی رشتے دار بھی نہیں، وہ بھی موجود ہے گھر دے وچ۔ اللہ نے مسلمانوں نوں پردے دا حکم دیتا ہے، خدا دا خوف کرو، اے موج مستیاں بے ڈنگے لباس پا کے نچن نچان والے ہو، ایک دن موت نہیں آنا ہے، فرمایا اسرائیل نے آنا ہے، قبر دے وچ تانوں دفنایا جائے گا، اس ویلے کوئی یار مددگار نہیں ہوئے گا، صرف چنگا عمل ہوئے گا، گھر دے وچ تسی چنگے عمل کرو گے تے تاڈی روشنی گھر وچ بھی پھیلے گی، باہر بھی پھیلے گی۔ جو اپنے آپ کو کہتا ہے میں مسلمان ہوں ذرا توجہ کرے، فتاوی رضویہ میں حضرت انس رضی اللہ عنہ سے روایت ہے، فرمایا دو آوازوں پر دنیا اور آخرت میں لعنت ہے، نعمت کے وقت باجا بجانا اور مصیبت کے وقت چلانا۔ نعمت دے وقت خوشی دے وقت یعنی جی میں شادی ہوندی ہے اے وے خوشی ہے تے ڈھول تے باجے تبلے بجانا لعنت دے مستحق ہوندے نے بے پردہ مرد تے عورتاں جڑے ہوندے نے۔ فرمایا نعمت دے وقت باجا بجانا، مصیبت دے وقت چلانا، یعنی کوئی بندہ فوت ہو جاوے جس طرح عورتاں نوے کٹیاں نے، پٹدیاں نے، روندیاں نے۔ فرمایا سورہ لقمان دی آیت دے بارے ایسے دے اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ باقی مفسرین نے فرمایا تشریف فرمائیے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ، عبداللہ بن عباس رضی اللہ عنہ، امام حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سعید بن جبیر رضی اللہ عنہ، حضرت اکرمہ رضی اللہ عنہ، حضرت مجاہد رضی اللہ تعالیٰ عنہ، حضرت معقول اور تابعین نے فرمایا ہے قرآن مجید دی جڑی آیت ہے اس دے مطابق فرمایا غنا راگ رنگ گانا نگنا بجانا، فرمایا ابن عمر رضی اللہ عنہ کے ساتھ انہوں نے طبل کی آواز سنی، فرمایا اپنے کانوں میں انگلیاں دے لیں تو دوسری طرف ہو گئے، فرمایا 3 مرتبہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اسی طرح کیا تھا۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ کرو، حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ حضرت عمر رضی اللہ عنہ دے شہزادے نے فرمایا آپ نے باسری طبلیاں دی آواز مطلب سنی، تبلے دی آواز سنی تے کنا انگلیاں دے لیاں۔ میرے مسلمان بھائیو کدے تسی بھی یہ سنت نو ادا کیتا ہے کہ گھر وچ گانے تبلے باجے ڈھول نہ بجائیے تے ڈھول تے گانے دی آواز آوے تے کان دے وچ انگلی دے لئیے؟ کدے اس سنت نو ادا کیتا ہے؟ شادی والی سنت نو تے بڑا ادا کردے ہو، اس سنت نو ادا کر لو۔ فرمایا 3 واری نبی پاک علیہ السلام نے عمل فرمایا کہ گانیاں تے تبلیاں دی آواز نبی پاک علیہ السلام دے مبارک کناں دے اندر نہ پہنچے۔
فرمایا 3 واری۔ ابن ماجہ دی روایت توجہ کرو کہ ہم کیسے مسلمان ہیں، تبلوں باجوں اور ڈھول گانوں کی آواز کان لگا کر سنتے ہیں، اور آقا صلی اللہ علیہ وسلم مبارک کانوں میں انگلیاں دے لیتے ہیں کہ نبی پاک علیہ السلام کنا مبارکہ دے اندر انگلیاں دے لیندے نے، ڈھول تے تبلے دی آواز نہ پہنچے۔ اسی کہو جے مسلمان ہیں، اسی خود سننے آئے۔ مشکات تے مسند احمد دے اندر ہے، ابو داؤد شریف دے اندر ہے، حضرت نافع رضی اللہ عنہ سے روایت ہے، حضرت ابن عمر رضی اللہ عنہ کے ساتھ ایک راستے میں تھا، آپ نے باجے کی آواز سنی، اپنی دونوں انگلیاں اپنے کانوں میں لگا لی، جب پوچھا آواز آ رہی ہے اب نہیں تو فرمایا کانوں سے انگلیاں نکال رہی، فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے ساتھ تھا، بانسری کی آواز سنی تو آپ صلی اللہ علیہ وسلم نے اسی طرح کیا۔ حضرت نافع رضی اللہ نے فرمایا میں اس وقت چھوٹا تھا، میرے مسلمان بھائی حضرت نافع رضی اللہ نے یہ روایت بیان فرمائی ہے، ابن عمر رضی اللہ دے نال جا رہا سی، آپ نے باجے دی آواز سنی تے کنا وچ انگلیاں دے لیاں تے سی غور نال گانے سنیا، کنا شیشہ پایا جائے گا جنہیں توبہ نہ کی تھی۔ فرمایا نبی پاک علیہ السلام نے بانسری دی آواز سنی تے نبی پاک علیہ السلام نے اس طرح کان مبارک دے وچ انگلیاں مبارک دے لیاں سی۔ مشکات شریف تے ابو داؤد دی روایت ہے، عبداللہ بن عمر رضی اللہ عنہ سے روایت ہے، آقا علیہ السلام نے فرمایا شراب جوئے اور تبل ڈھول، فرمایا جوار کی شراب سے منع فرمایا ہے، ہر نشاور چیز حرام ہے۔ ڈھول بجان والے شیخو ذرا توجہ دے نال سن لو، شرابیو جوئے بازو، فرمایا شراب جوا تبل ڈھول، فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا حرام فرما دتیاں گئیاں نے یہ چیزاں۔ امام احمد تے فرمایا مشکات شریف دی روایت حضرت ابو امامہ رضی اللہ عنہ کو روایت نبی پاک علیہ السلام نے فرمایا مجھے اللہ نے مجھے جانوں کے لیے رحمت بنا کر بھیجا ہے، اور مجھے میرے عزت جلال والے رب نے باجوں بانسریوں بتوں سریپوں جاہلیت کی چیزوں کو مٹانے کا حکم دیا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ نے میں رحمت بنا کے بھیجا ہے، ہدایت بنا کے بھیجا ہے۔ اللہ فرمایا میرے رب میرے عزت و جلال والے رب دی قسم باجے تے بانسریاں بتاں تے سلیباں نو جاہلیت دی چیزاں نو مینوں مٹاون دے واسطے بھیجیا ہے تے مسلماناں نے گھراں دے وچ رکھے ہوئے۔ ابو داؤد شریف دے اندر آقا علیہ السلام نے فرمایا اللہ نے مجھ پر حرام کیا، حرام کی گئی شراب، جوا اور کوبا یعنی ڈھول، فرمایا ہر نشاور چیز۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے تے حرام کیتیاں گئیاں نے یا حرام نے، فرمایا شراب تے کوبا یعنی ڈھول، فرمایا ہر نشاور چیز حرام ہے۔ حضرت سفیان نے فرمایا حضرت علی بن حضائر سے روایت بزائر رضی اللہ عنہ سے فرمایا کوبا کے بارے میں پوچھا گیا، فرمایا کہ پوچھا گیا کوبا کا کیا مطلب ہے، یعنی تبل وڈا ڈھول، فرمایا ڈھول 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 کرتے پھرتے نا جڑے ڈھول دے پوسٹر بھیجتے نے، فرمایا اے حرام کیتے گئے نے یا حرام نے ڈھول تے تبلے واجے۔ فرمایا حضرت ابن ماجہ کی روایت ہے، ابو امامہ رضی اللہ عنہ سے روایت ہے، آقا علیہ السلام نے گانے والی عورتوں کی خرید و فروخت اور ان کی کمائی اور ان کی قیمت اور کھانے سے منع فرمایا ہے کہ انہاں دی خرید و فروخت کرنا، کمائی کرنا عورتاں دی گانے بڑھن دی حرام ہے، منع فرمایا ہے۔ بیکی اور سنن کبریٰ دے اندر ہے، فرمایا مقدمہ کا فریان امام ابن حجر فرمایا مکی 974 دے عالم نے حضرت ابن عباس رضی اللہ عنہ سے روایت ہے، فرمایا تبل ڈھول بڑا مٹکا باجے بانسیاں بجانا حرام۔ اے جڑے ڈھول جگہ جگہ تے بجاندے نے شادیاں تے واواں تے کمائیاں کردے نے، شیخ حضرات ذرا توجہ دے نال سن لو، نبی پاک علیہ السلام نے فرمایا تبل ڈھول بڑا مٹکا باجے بانسیاں بجانا حرام نے، ڈھول بھی باجے بھی بانسریاں بھی بجانا حرام نے۔ یہ ایک روایت کی کھان جندے نبی پاک علیہ السلام نے اگر خیرات ایمانی ہے نا کلمہ نبی پاک دا پڑھ دیو، ایک روایت پیش کرو جندے نبی پاک علیہ السلام نے فرمایا شادیاں تے ڈھول کٹو، ایک بھی روایت نہیں دکھا سکو گے۔ اس واسطے اس لانتی کام توبہ کر لو، نہ اپنی اولاد نو حرام کھاؤ نہ خود حرام کھاؤ۔ اور روایت بزار نظام دے اندر فرمایا حضرت ابن عباس رضی اللہ عنہ سے روایت آقا علیہ السلام نے فرمایا مردار جوا کوبا ڈھول حرام کیتے گئے، ہر نشاور چیز حرام ہے۔
ढोल भी ते मुर्दार भी फरमाया हराम किते गए, नशावर चीज भी हराम की गई है। ए ढोल बजान वाले शेखो रंग बिरंगे कपड़े पा के नचन नचान, गाने गाने वाले शादियां में आते, ना खुद हराम खाओ ना अपनी औलाद को हराम खवाओ। इत्थे ही तौबा कर लो बेहतरी जे। तफसीर आते अहमदिया दे अंदर जब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के लगते जिगर हज़रत ताहिर रज़ी अल्लाह का इंतकाल हुआ, फरमाया आंखों मुबारक से आंसू निकल आए, फरमाया आपने हमें रोने से मना फरमाया है, फरमाया मैंने तुम्हें दो बड़ी आमकाना बेवकूफी वाली आवाजों से मना फरमाया है, एक नुआ से, दूसरा गाने की आवाज से। आंख दे विचों आंसू आ जावे, कोई बंदा फौत हो जावे, शहीद होवे, कोई हर्ज नहीं, लेकिन पिटना पुटना और छुरियां मारना ये कोई जायज नहीं। मेरे मुसलमान भाइयों जरा तवज्जो करो, नुआ करन तू गाने गान तू मना किया। फरमाया सबसे पहले गाना नुआ शैतान ने गाया और हराम है, इससे लुत्फअंदोज होना कुफर है। जेड़ा गाना तवज्जो नाल सुनदा है कुफर करदा है ते कबारे च लग पता जाएगा। 50,000 साल का दिन क़यामत वाला दिन लग पता जाएगा। ये लुत्फ अंदोज हो के गाने सुनते ने जनाबे वाला। फरमाया गाने दी महफिलों च बैठते ने, फरमाया बैठना भी गुनाह है, गुनाह है। जो गाना गाता है अल्लाह उस पर शैतान मुकर्रर कर देता है। एक शैतान एक कंधे पर, दूसरा दूसरे कंधे पर होता है और उन्होंने तू मारते ने, फिर नचदा टपदा है, शैतान राजी करता है। मेरे मुसलमान भाइयों तफसीर अहमदिया दे अंदर है, फरमाया गाना दिल को खराब करता है, अल्लाह को नाराज करने वाला है। अल्लाह नू नाराज करना जे या शैतान नू नाराज करना जे, फैसला कर लो। अल्लाह नू खुश करना जे ते गाना सुनना सुनाना गाना छड़ दिवो। अल्लाह नू राजी करना जे गाना अल्लाह नू फरमाया नाराज करता है। हजरत इब्ने अब्बास रजी अल्लाह से रिवायत है, जरा तवज्जो के नाल सुनो। मुझे ढोल बांसुरियां तोड़ने का हुक्म दिया गया है, जो गाने वाली के पास कान लगाकर ध्यान से सुनेगा अल्लाह क़यामत के दिन उसके कानों में शीशा उड़ेलेगा। मेरे मुसलमान भाइयों नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया मैनू ढोल तोड़न दे वास्ते भेजा गया है। ये शेख हजरत ढोल नू दिन रात कुट्टी रखते ने, नमाज दा वक्त होए फिर भी बजाते रहंदे ने। फरमाया ढोल नू तोड़न दा हुक्म दिता है। अगर ताडे अंदर शेखो गैरत ईमानी है ते फिर ढोल नू तोड़ दिओ, नबी पाक अलैहिस्सलाम दा हुक्म मन लो। बांसुरियां नू तोड़ दिओ, कवालों बाजियां तबलियां नू तोड़ दिओ। फरमाया गाना जिहड़ा कन ला के सुनदा है अल्लाह क़यामत दे दिन उस दे कान शीशा पाएगा। एक दुनिया का शीशा टूट जावे वो बंदा हाथ दे रखना पसंद नहीं करता। मेरे मुसलमान भाइयों कंज़ुल उमाल दे अंदर मौलाना इलियास रिज़वी साहब जी की किताब तकरीबात के नासूज, फरमाया इस दे अंदर फरमाया हजरत इब्ने मसूद रज़ी अल्लाह से रिवायत है, आका अलैहिस्सलाम ने फरमाया बाजों और फरमाया बाजों, फरमाया तुम बाजों और बाजे गानों से बचो, गानियां तू तबलियां बाजियां तू बचो। हजरत इब्ने उमर रज़ी अल्लाह से रिवायत है, आका अलैहिस्सलाम ने फरमाया गाने से गीबत करने से और चुगली से मना फरमाया। गाने तू गीबत चुगली करन तू मना फरमाया और फरमाया कि सब दुनिया और आखिरत की जिंदगियां फरमाया तबाह बर्बाद कर रहे हैं अपनी, और अल्लाह के अजाब से डर जाओ और इन कामों को छोड़ दो, इसी में बेहतरी है। ये बयान का तीसरा हिस्सा खत्म होया और हुण अगला इंशाअल्लाह चौथा हिस्सा में पेश करांगा। जिस दोस्त को समझ ना आवे वो गौर नाल सुने, ना किताबां नूं पढ़े, मुतालिया करे। इस वास्ते जेडे लोग कबूतरां दीयां बाजियां लेंदे ने वो जुआ नहीं ला सकते, कुकड़ां दीयां बाजियां ते जुआ नहीं ला सकते, खेलां दौड़ां जुआ नहीं ला सकते, बल्कि नबी पाक ने फरमाया मुसलमान वास्ते हर खेल बातिल है। क्योंकि ये साडा मनसब है, असीं तुहाडे तक गल पहुंचाइए ते लिहाजा अपने आप ते रहम करो। ढोल बजाने वाले नबी पाक ने फरमाया ढोल हराम किए गए ने और मैं तोड़न वास्ते भेजा, तुसीं घरां सजा सजा के कुट कुट के ते अपने आप नूं ही हराम खवांदे हो, अपनी औलादां नूं हराम खांदे हो। तौबा कर लो वरना अज़ाबे कब्र तू किसी ने नहीं बचाना है। सिर्फ एक हस्ती है जिसने बचाना है, नाम मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम है।